کاظمیہ میں عارف حسین مغربی صاحب کی زوجہ کے لیے ختم پاک منعقد کیا گیا ہے۔ ختم میں دیگر علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ تمام مومنین سے بھرپور شرکت کی اپیل ہے۔ ختم پاک بر وقت 2 بجے شروع ہو جائے گا۔ تمام مومنین سے 10 بجے شروع ہو جائے گا۔ تمام مومنین سے بھرپور شرکت کی اپیل ہے۔ بر محمد و آل محمد صلوات۔ بر محمد و آل محمد صلوات۔ 4 سطریں۔ ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، زینب نے اس طرح سے اجاڑا یزید کو، ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، زینب نے اس طرح سے اجاڑا یزید کو، خاتون جنگ کر نہیں سکتی تھی اس لیے خطبوں کی ذوالفقار سے مارا یزید کو۔ بر محمد و آل محمد صلوات۔ اب میں بغیر کسی تاخیر کے دعوت خطاب پیش کروں گا قاری القصائد بحر المصائب ذاکر اہل بیت جناب سید تقیر الحسن کاظمی صاحب کو، اور ان کے فوری بعد قبلہ علامہ افتخار الحسن الحسینی میلسی صاحب۔ بر محمد و آل محمد صلوات۔ دعائے سلامتی امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارزاقہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد، اللہم صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر۔ جتنا میرے مالک دنا بلند آواز دنا نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، یک زبان ہو کے نعرہ حیدری والنعرہ حیدری، حسینیت، یزیدیت، نوجہانہ دی سین دے دشمن تے لعنت، پاک بی بی دا دل دکھان والیاں تے لعنت، سادات نو بھونکڑ والیاں تے لعنت، پاکاں دی ذات تے باواز بلند صلوات۔ آواز کھولو، خشک نہ ہو۔ دعا ہے کہ خالق و مالک اللہ میرے ویران دی پرخلوص محنت خرچ اخراجات لنگر نیاز حسنین دی پاک اماں اپنے دربار وچ قبول فرما۔ انہاں دی مرحومین و مرحومات بشمول ساڈے ساریاں دے مالک سب دے درجات بلند فرما۔ جتنے بیمار ہیں بالخصوص میں، میری والدہ، دیگر پردہ دار بزرگ جوان بچے، مظہر شاہ صاحب، اس تو علاوہ دیگر جتنے مومنین و مومنات، مالک سب نو شفاء کلی عطا فرما۔ جتنے بے اولاد ہیں بالخصوص بھائی خاور شہزاد صاحب، جبران، ساجد، ایک ہمشیرہ، ایک اور ہمشیرہ، دیگر کچھ سادات و زام، ضمیر شاہ صاحب، اس تو علاوہ دیگر جتنے مومنین و مومنات، مالک سب نو بہترین وارث عطا فرما، اور جنہاں نو اولاد دیتی انہاں دی اولاد نو نیک اور صالح بنا۔ مالک سادات و غیر سادات بزرگاں دا سایہ ساڑھے سراں تے سلامت فرما۔ معرفت محمد و آل محمد علیہ الصلوۃ والسلام نصیب فرما۔ مالک ساڑھے پردے والے وارث دا ظہور فرما۔ دعاواں دی مستجابی واسطے کھلے دل نال سلام۔ اللہ کیا چاہیے، کب چاہیے، سب مانگ سبھی مانگ،
کیا چاہیے کب چاہیے سب مانگ سبھی مانگ کس بات کی تاخیر ہے اب مانگ ابھی مانگ کیا چاہیے کب چاہیے سب مانگ سبھی مانگ کس بات کی تاخیر ہے اب مانگ ابھی مانگ دارین کی ہر چیز تو ملتی ہے علی سے گر مانگنا چاہتا ہے خدا سے تو علی مانگ بہت مہربانی زندہ و سلامت یا علی یا علی بے شک کیا چاہیے کب چاہیے سب مانگ سبھی مانگ کس بات کی تاخیر ہے اب مانگ ابھی مانگ دارین کی ہر چیز تو ملتی ہے علی سے گر مانگنا چاہتا ہے خدا سے تو علی مانگ ایک سلوات پڑھ بلند آواز سے نال کیا چاہیے کب چاہیے سب مانگ سبھی مانگ کس بات کی تاخیر ہے اب مانگ ابھی مانگ دارین کی ہر چیز تو ملتی ہے علی سے گر مانگنا چاہتا ہے خدا سے تو علی مانگ یا علی ایک سلوات پڑھو بلند آواز سے نال علی اسلام ہے اسلام میں تسلیم جنت ہے علی اسلام ہے اسلام میں تسلیم جنت ہے علی حجت ہے اور حجت کی ہی تعظیم جنت ہے پھر سنو علی اسلام ہے اسلام میں تسلیم جنت ہے علی حجت ہے اور حجت کی ہی تعظیم جنت ہے علی کے ہاتھ کیا معجزہ خالق نے رکھا ہے علی کی ضرب دوزخ ہے مگر تقسیم جنت ہے بہت مہربانی اینا ہتھا نہیں خیر ہوگا یا علی بہت مہربانی زندہ و سلامت ایک سلوات پڑھو بلند آواز سے نا بھائی وریام نے بھی پتہ ہے قبلہ مخفی صاحب نے بھی جان دیں کہ کچھ دنوں تو کڈنی دا مسئلہ بن رہے ہیں تو اس پاک ذکر دا صدقہ مالک میرے سمیت جتنے بھی بیمار ہیں سب نو شفا کلی عطا فرمائے میں ہر ممبر تے آدھا رانا کہ تسی پڑھان دیو تے ذاکر پڑھ دے تسی آج بولنا چھاڑ دیو ساڑھے پلے کی رہ جانا یہ تو صحیح سانو ایڈا چیڑیا کیتے ہوں یاد آ جاندی نہیں جے گل کوئی شک نہیں یا تسی پڑھان دیو یا یہ پڑھان دینا مالک انہاں دی بھی زندگی دراز فرماوے ایک سلوات پڑھ بلند آواز دے نال ذرا ٹلی سلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین کھلے دل نال صلوات رب اکبر کی قسم رب کی ولی ہے زینب
रब अकबर की कसम, रब की वली है ज़ैनब, सांस लेती हुई एक नादे अली है ज़ैनब। रब अकबर की कसम, रब की वली है ज़ैनब, सांस लेती हुई एक नादे अली है ज़ैनब। ज़ीनते हैदर व सफदर क्यों ना हो नूरे अली, गोद में उम्मे अबीहा की पली है ज़ैनब। सदके जाओ इन्हां हत्थां दी खैर होवे सारे मिल के बहुत मेहरबानी, जिंदा हो सलामत। जो भी बशर हुसैन के दर का गुलाम है, जो भी बशर हुसैन के दर का गुलाम है, दुनिया के बादशाहों में आली मकाम है। सवाल करो एक में आखी इतना बड़ा दावा जो कीते क्यों कीता है? जो भी बशर हुसैन के दर का गुलाम है, दुनिया के बादशाहों में आली मकाम है। दुनिया समझ ले बात मेरी इस दलील से, केड़ी जो सिर्फ हुर था आज अलैहिस्सलाम। एक सलवात पढ़ो बुलंद आवाज से। जरा ढिली सलवात पढ़ो। एक हुक्म है वो पूरा कर लवी, हुक्म भी फिर बानियां तो होवे तो फिर पूरा करना पैंदा है, फिर ना पूरा करिए तो न्याज थोड़ी देंगे। नहीं पहले उन्हां दी फिर अपने इत्थे ही आसान केड़ा किसी आपने कोई। एक सलवात पढ़ो जी बुलंद आवाज से। बिस्मिल्लाह कर। अल्लाह किबला भी तशरीफ ले आए। मैं नहीं आखना कि इन्हां दा आउणा मेरा जाना है, मैं ही आखना इन्हां दा आउणा भी मेरा आउणा है, क्योंकि मेरा घर है, इत्थों मैनू किसी कुछ आखना है। किबला मखफी साहब अली भाई हमीद इब्ने मुस्लिम है, ईसाई मुअर्रख है। अदे मैं वाक़े करबला दे विच मौजूद है। मैं डिठा है कि एक कमसिन मुजाहिद 6 माह का कमसिन मुजाहिद ज़ाहिरी तौर पर कमसिन हुसैन मौला दे हत्थां ते जिहड़ा मैदान ही आए ते एडा वजनी तीर खा के मैं वेखे शहजादा रोया नहीं। मेरे अंदर ये हैरत पैदा हुई कि एडा वजनी तीर जिहड़ा हैवाना वास्ते इस्तेमाल होता है, ऐसा तीर झल के शहजादा रोया नहीं। अदा जब मैं सुचेंदा खड़ा है जो गैब चो आवाज़ आई तो मैंने मेरे सवाल का जवाब मिल गया। आवाज़ आई, हमीद अगर आज रो पिया तो तमसील में इस्मत की कली कौन कहेगा, मैदान शुजात का वली कौन कहेगा। खाया है इसी वास्ते इस तीर को हंसकर, मैदान में रोया तो अली कौन कहेगा। बिस्मिल्लाह।
केड़ी गल की है 6 माह का बच्चा हूं मेरी उम्र न देखो आहा 6 माह का बच्चा हूं मेरी उम्र न देखो हाथों में मेरे कुव्वत हैदर तो नहीं सुनकर तबल जंग का एक इशारे से पलट दूं आहा। ये शाम का लश्कर दर खैबर तो नहीं सुभान क्या कहें। मेरे वीर भाई नजफ दिए हुक्म आई कि शहजाद अली असगर बादशाह दे 2 शेर पढ़िए जनाब और एक कसीदा भी पहली बारी पढ़न लगा तो फिर घरों मोर लग जे फिर ते सत्ते ही खैरान ना एक कसीदे अली सलवात पढ़ो हाँ वाला की हाल है एक दफा फिर सलवात पढ़ो है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है इस्लाम की वो ताकत है और 14 की अजमत है इस्लाम की वो ताकत है कौन और 14 की अजमत है इस्लाम की वो ताकत है और 14 की अजमत है इस्लाम की वो ताकत है और 14 की अजमत है मौला है आपका राहबर है अरे शियो वो अली असगर है सदके जामा इन हाथां दी खैर होवे या बहुत मेहरबानी जिंदा और सलामत रहो रहमान की वो रहमत है कुरान की वो आयत है रहमान की वो रहमत है कुरान की वो आयत है इस्लाम की वो ताकत है और 14 की अजमत है इस्लाम की वो ताकत है और 14 की अजमत है मौला है आपका राहबर है अरे शियो वो अली असगर है नौ और माहिर जब है इस नौ का खास अदब है नौ और सिर चावी है इस नौ का खास अदब है नौ और माहिर जब है और नौ का खास अदब है ये हिंद सा है ज़हरा का जिसका ततहीर लकब है ये हिंद सा है ज़हरा का जिसका ततहीर लकब है मजहर है और ये जाहिर है ये बच्चा पाक और अतहर है सदके जावा इन हाथां दी खैर होवे ले आले बहुत मेहरबानी जिंदा और सलामत रहो जी लाख दफा जी मैनू पता लग रहा कि मैं ठीक हो रहा ज़हन बेदार करना ये है नौ और माहिर रजब है इस नौ का खास अदब है नौ और माहिर रजब है इस नौ का खास अदब है ये हिंद सा है ज़हरा का जिसका ततहीर लकब है मजहर है और ये जाहिर है ये बच्चा पाक और अतहर है बहुत मेहरबानी जिंदा और सलामत रहो शहजादे दा नुज़ूल होया
یہ جمدے نہیں، انہاں دا نزول ہوندے نے۔ ذہن بیدار کرنا، یہ ہستیاں آئیاں کتھوں؟ عظمت سرکار باب الحوائج پڑھ کے گل کڑیانا چاہنا۔ یہ پاک چمن سے آیا، نوری گلشن سے آیا، لے کر مقبول دعائیں معصوم عدن سے آیا۔ صدقے جاواں انہاں ہتھاں دی خیر ہوئے۔ نیاز مولا ذہن بیدار کریں گل کڑیانا چاہنا۔ یہ پاک چمن سے آیا، نوری گلشن سے آیا، لے کر مقبول دعائیں معصوم عدن سے آیا، لے کر مقبول دعائیں سیر چاہویں میرے پاس دیکھی، عدن سے آیا۔ شبیر نے آ کر دیکھا، ہاتھوں پہ اٹھا کر دیکھا، شبیر نے آ کر دیکھا، ہاتھوں پہ اٹھا کر دیکھا، سینے سے لگا کر دیکھا اور نین ملا کر دیکھا، سینے سے لگا کر دیکھا اور نین ملا کر دیکھا۔ بیٹا ہے یہ میرا دلبر ہے، میرے گھر میں یہ میرا حیدر ہے۔ ہتھاں دی خیر ہو گئے سارے مل کے یا علی یا علی۔ بہت مہربانی، زندہ و سلامت رہو۔ اچھا، یہ پاک چمن سے آیا، نوری گلشن سے آیا، لے کر مقبول دعائیں معصوم عدن سے آیا، لے کر مقبول دعائیں معصوم عدن سے آیا۔ شبیر نے آ کر دیکھا، ہاتھوں پہ اٹھا کر دیکھا، شبیر نے آ کر دیکھا، ہاتھوں پہ اٹھا کر دیکھا، سینے سے لگا کر دیکھا اور نین ملا کر دیکھا۔ بیٹا ہے یہ میرا دلبر ہے، میرے گھر میں یہ میرا حیدر ہے۔ مولا دا لقب ہے باب الحوائج، یعنی حاجتاں پوریاں ہون والا دروازہ۔ ذہن بیدار کرنا، جڑیاں آساں امیداں دل وچ لے کے بیٹھے ہو، ذہن وچ لے کے بیٹھے ہو، انشاءاللہ پوریاں ہو سن اس پاک باب الحوائج دے صدقے۔ نیاز مولا ذہن بیدار کرنا، سب کو خیرات ملے گی، سب کو امداد ملے گی، علی اصغر کے جھولے سے سب کو اولاد ملے گی۔ صدقے جاواں یا علی یا علی۔ سب کو خیرات ملے گی، سب کو امداد ملے گی، علی اصغر کے جھولے سے سب کو اولاد ملے گی، علی اصغر کے ذہن بیدار جھولے سے سب کو اولاد ملے گی۔ یہ ہے بے شیر کا جھولا، ابن شبیر کا جھولا، یہ ہے بے شیر کا جھولا، ابن شبیر کا جھولا، سب کی تقدیر کا جھولا، یہ میرے پیر کا جھولا، سب کی تقدیر کا جھولا، یہ میرے پیر کا جھولا، جھولے میں نور کا پیکر ہے، دیکھنے میں ساقیے کوثر ہے۔ انہاں ہتھاں دی خیر ہوئے، ہاتھ بلند کر کے دووے اگلے پچھلے رل کے حیدری۔ صدقے جاواں، زندہ و سلامت رہو۔ اے دو ہو گئیاں عظمتاں، ہن جڑا انہاں دا دشمن ہے اودے نال بھی کچھ کر لویے۔ ذہن بیدار کرنا، حرمل تجھ پر بھی لعنت، تیرے کردار پہ لعنت، بچے پہ وار کیا ہے تیرے اس وار پہ لعنت۔ سارے آنکھوں بے شمار، حرمل تجھ پر بھی لعنت، تیرے کردار پہ لعنت،
असगर बादशाह जिहड़ा मैदान विच आए ना ते हर मैदान विच आउण वाले दा ये वतीरा होंदा है कि वो रिजद पढ़ते हैं, शजरा डसते हैं। ये हर जंगजू दा नहीं, सिर्फ हाशमियां दा ही, क्योंकि शजरा इन्हां नूं पता ही ना। शजरा तो इन्हां दा आई, दूसरियां दे तो शजरे ही कोई ना। अगर एक दा शजरा एक पासे मिलता तो दूसरे पासों खराब हो जाता। ज़हन बेदार करना। असगर मौला ने जिहड़ा अपना तारफ करवाया है ते जेड़ी इस कमीने ने गल कीती है, हुरमल तुझ पर भी लानत तेरे किरदार पे लानत, बच्चे पे वार किया है तेरे इस वार पे लानत, बच्चे पे वार किया है तेरे इस वार पे लानत। जब इसने तीर संवारा असगर ने रिजज पुकारा, जब इसने तीर संवारा असगर ने रिजज पुकारा। जग देख रहा है सारा, मैं जीत गया तू हारा। जग देख रहा है सारा, मैं जीत गया तू हारा। जग देख रहा है सारा, मैं जीत गया तू हारा। बुज़दिल है और तू बदतर है, बड़ा हूं मैं और तू कमतर है। वारा जिंद अली तू वारा, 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 वारा जिंद अली तू वारा। सकोई शक अली चा दे खालिक, नहीं मंगदे कोठियां कार। जिंद अली तू वारा, वारा जिंद अली मालिक तू वारा, वारा जिंद अली तू वारा, वारा जिंद अली तू वारा। मालिक चौखा दे। एक गल का जवाब दो, इस करीम घराने तो इलावा कोई घराना है? सारे बोलो। जेड़े चुप ने उन्होंने मेरे ख्याल में वेखे या कोई और? कोई नहीं। इस करीम घराने तो इलावा कोई और करीम घराना है ही कोई नहीं। अल्लाह तो बाद अगर करीम है निते ही है। नियाज़ मौला देन बेदार करना किवें दे करीम हैं, सखावत किंज दी कर देन। ई सखी दरे तू सिवा और सखी दरे कोई नहीं, बाखुदा घर कोई नहीं। ई सखी दरे तू सिवा और सखी दे कोई नहीं, बाखुदा घर कोई नहीं। जेड़ा देवे रोटी दे बदले साइल को बख्श कतारा। कबर ज़ैनब ते फाते अपड़िया, कुर्बान होवा। इत्थे
اٹھ دوویں ہاتھ قبر حسین سمجھ کے لائن اس پاک ذکر دی قسم جڑے ویلے دا کے بیٹھک وچ بیٹھا اتھے آ کے بیٹھا میرے تو پہلا بھائی جان پڑھتے پین قبلہ افتخار صاحب واللہ با خدا انہاں کی فضائل پڑھے میں نہیں پتا میں وڈے بھائی جانوں پہ دسدا ہوں کہ میرا عالیہ مخدومہ دے مصاحب تو دل ہٹ ہی نہیں پیا عذر و ایمان گالے پتہ نہیں کیوں میں اے او مخدوم ہے جے کربلا وچ 9 بھرا 7 بتریجے 4 بھڑیوے مر جاواں 2 پتر کٹھن ایڈی وڈی مظلومہ میں صدقے ہوں تو پھر ویر نو منوان واسطے کیڑے کیڑے مقام تے گئی میں قربان ہوں بزرگ ذاکر پڑھتے ہوں دے آئین کہ 80 مر جاندے شام فنا ہو جاندی ہر چیز غرق ہو جاندی پر اس پاک مخدومہ دا قدم گھر تو باہر نہ آندا میں صدقے ہوں موضوع نہیں میرا بھائی تشریف فرما امیر تیمور ایک بادشاہ گزرے بظاہر بڑا ظالم اور جابر رہی اس کئی بے گناہ لوگاں نو مروایا قتل کروایا پر جتنا زیادہ ظالم آئی نا اس تو کئی گنا زیادہ آل محمد نال مودت رکھنا لائی اے جڑا شبیہات دا سلسلہ ہے نا یہ بھی تیموری دور چ شروع ہے اے اتنا دے اندر عشق حسین دا اتنا غم آئی کہ اس دریائے فرات دے پانی نو بھی بانسا نال کٹایا آدھائی کہ تو یو بدقسمت پانی ہے جڑا میرے مرشد حسین تے بند ہوئے میں صدقے ہوا وقت بھی اس دے انتقام دی بہار ٹھنڈی نہ ہوئی وقت سے اعلان کروایا کہ جڑا بندہ شک و شبہ دے طور تے بھی پھڑیا جائے کہ اے واقع کربلا شریک ہے اس نو بھی قتل کر دیو ایک اے رخ دوسرا رخ ایک متقی شخص روایت کر دے کہ میں عالم خواب نبی علیہ السلام دی زیارت کی تھی میں ویکھا کہ سرکار نے اپنے سجے زانو تے امام حسین نو بٹھائے کھبے زانو تے امیر تیمور نو بٹھائے ہاتھ بن کے متقی شخص عرض کریں دے سرکار یہ تو بڑا ظالم انسان ہے اس تک کئی بے گناہ لوگوں نو قتل کروائے تو سرکار فرمایا خبردار اے یو میرا خوش قسمت امتی ہے جس لوگوں نو میرے حسین دے منن دے طریقے دسے اے تیمور شام دے باہروں 5ویں میل دی منزل تے زہرا دی دھی دی قبر تے آ کھڑے قبر تے آ کے جڑی گل تیمور کی تھی قبر زینب تے فاتحہ پڑھیا تے یارو جس دم آن تیمورے رو کے آدھا جھال فاتحہ خانی ویران دی تے غیور دی بھین بھین غیور صدقے جانا جھال فاتحہ خانی ویران دی تے غیور دی بھین غیور اگلی گل تیمورہ دا یا شام دا ملک پسند آئی یا موت کی تائی مجبور ہے تو تا پالنا ہے وسدی ویرا تو تیری قبر کیوں اتنی دور ہے صدقے تو تا پالنا ہے وسدی ویرا تو تیری قبر کیوں میں صدقے ہوں یا سیدہ اس وزیر دا نام ہے سلیم عراق بھی ایسے فتح کیتا شام بھی ایسے فتح کیتا جڑو بادشاہ پہنچ گئے شام مخدومہ دا فاتحہ ڈتا اس قبر دے کول کھلو کے آدھے تو تے 18 براواں دی بیڑا میں
کسے ویر کول قبر دی جان ملنی نہ ماں کول نہ بابے کول کلی شام دے آرامے چ انج پئیے تکو حسین دا فاتحہ بھی کسے نہیں ڈتا قبر حلیے قبر چو آواز آئیے نجف ہے نگری بابے دی تے اتے کربل ویر دا راجے آرام پذیر ہے یسرب وچ کل نبیاں دا سرتاج آواز آندی ہے میں ڈہن احسان نبیاں تے نہیں ڈیندا ایزان مزاجے انج کوئی نہ آکھے قبر کیتے تھئی ویران دی محتاج ہے صدقے آدھا میں سنے تے کو کسے حسین دا فاتحہ بھی نہیں دیتا ترے دیاڑے حسین بادشاہ دی لاش تتی ریت تے رل دی رہی بڑا رنہ ہے بڑا ماتم کیتا غضب چاہ کے اٹھائے اپنے وزیر سلیم کو آدھے پہلے شہر دے رئیس نو قید کر اس دا کنبہ بھی قید کر انہاں کو سب تو پہلے قتل کرنا ہے باقی شہر کو بعد اچ قتل کرنا ہے جی میں انہاں رسول اللہ دا ویڑا اجاڑا ہے میں شام اجاڑ دے سا اے رئیس ہے جڑا گرفتار ہون دے ڈر تو وفد لے کے کچھ بندے نال لے کے تیمور دے کول آئے آدھا ایسا تے کو بادشاہ منے دے آئے تیری بیعت بھی کر دے آئے تیرے نوکر بن کے رانے آئے تُن تخت تے بے اساں تیری ریت بن کے رانے آئے جنا تخت دا نام آیا ہے تیمور دی ڈھا نکلیے اس دے پاسے وے کیا دے میں کون تخت تے بان دی خواہش نہیں نہ کر میں کو مجبور ہے تیرے تخت اگے او سین کھلوتی جانا کل مرسل صدقے آواز آنی ہے تُساں تخت تے بے کے مثال پڑی رہی روندی او مستورے جے دین کو دین دے سبق دیتے توڑے قیدن تھئی مشہور صدقے سلیم کو عادت تخت نہیں بانا میں صدقے ہوں میں قربان ہوں سارا تفصیل نال اپنے وزیر سلیم کو عادت تخت میں نہیں بانا میں نے اس بازار چلے چال جتوں زارا دیاں دیاں پیدل لگیاں جتوں زارا دیاں دیاں ٹرک لگیاں جتوں زارا دیاں دیاں اوکھے سفر کیتن اس بازار چلے چال سلیم روندہ ہوئے لگائے نال نال امیر تیمور ڈھائی مار مار روندہ آدھے بادشاہ میں نو خالق دی قسم 313 گلیاں زہرا دیاں دیاں کٹ رہے چوکائیں 4-4-5-5 گھنٹے کھڑا کیتا ہے بابو 7-72 گھنٹے لگ گئے علی دی اجڑے پور کو گھن کے کھڑی رہی ہے اگلی گال تیمور آدھے اچھا اے ڈسا سب تو زیادہ اوکھا ویلا سیدہ دے کتھا ہے سلیمہ دے 4 مقام تے ہو سنگدہ تو برداشت نہ کر سنگے جڑی اپنے دل لی دعا رکھیا ہون مانگ لویں ہو سنگدہ تو برداشت نہ کر سنگے آدھے نہیں ڈسا میں کر گے انسان اولادہ لیو اس مقام تے سلیم زمین تے بے کے ٹکرا مارن لگ گئے تیمورہ دے تھا ہی ٹکرا کیوں مرے ہیں آدھے بادشاہ اے او جائے جتوں زارا دی دی کونیاں دے بار ٹر دی رہی ہے اتنے پتھر لگے جو سین ٹرن دے قابل نہ رہی ہاتھ پسے گردن بندے آئیں میں صدقے ہوا میں قربان ہوا سندہ آئے روندہ آئے واپس آئے اس رئیس دے پاسے وے کیا دے تو جو آنا میں تخت بے ٹھیک ہے میں تخت باندھا مگر میں نہیں خواہش ہے
آدھے کیڑی تمورا دے میں تخت تے باندھا تو دھی اپنی کو ذرا وچ دربار بلا جا جی میں 900 کرسی لائی ہاسے میں 900 کرسی لا آواز آنی گستاخ سپاہی کولوں میں تو دی دے وال کھلا جا جی میں نال زینب دے بولے ہاسے میں دی اللہ آخری وین جنہیں گل کیتی ہے رئیسہ دے بادشاہ میں نو قتل کر لے میرا خاندان قتل کر لے میں دھی کو سر ننگے بازار اچ نہیں لے آ سکنا میری غیرت دا سوال ہے جنا غیرت دا نام آیا ہے تیمور زمو تے تماچا مار کے آدھے اون ویلے غیرت کن گئی آئی جڈا آئی دھی زارا دی تو سامج بازار دے پیدل ٹوری او یسر شہدہ دے وچ مجمع عام دے سار کھلے ہائی ملکہ قوم نسادی بازار تائیں رہیے چادر منگ دی مصداق یرید آواز آندی جنا یا سور